دیارے سارے صحابہ بیٹھے نا حضور دے للے آقا کریم دی چھان دے تلے بیٹھے نا تے حضور سے فرمائے میرے صحابہ اللہ سے نیکے دے 360 درجے رکھے 360 نیکین جیڑے بندے وچ ہنائے وچ ایک نیکی بھی ہو سے پر میں نے سندھا جنت جو ہے ابو بکر صدیق بیٹا ہاتھ جوڑتا دے ہاں یا رسول اللہ دے دیتے علم گائے بنا تو اشارہ کو جاننی صحیح نسو ہاں انہیں 360 نیکے وچوں ابو بکر صدیق جی کوئی نیکی ہے یا کہنا حضور سے مشکل فرمانے ابو بکر 360 دی 60 ساری نیکی تیرے وچ موجود تو جنہ میں سے ہر دروازے کنو پکارتی سے ابو بکر اے بے دروازے کنو میں جنت تیری مرضی اے بے دروازے کنو میں تیری مرضی یارو اتنی شان والا اے والآمن علی جمعہ انشاءاللہ ابو بکر صدیق دی شان بھی بیان کرے سو انہیں دے وصال دا واقعہ بھی سنے سو جو کتنی حضور نال عشق ہا تے کتنی محبوب دی محبت چروگے عاشق دے موت آگئے جلدی تشریف بھیلو سو اللہ تو حالی تے میری حاضری قبول مقبول فرمائے